بسم اللہ الرحمن الرحیم وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُم مُّصِيبَةٌ قالوا إنا لله وإنا إليه راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون صدق الله العظيم وصدق رسوله النبي الأمين الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وأصحابك يا خير خلق الله مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم اسلام کی متاع کو بچایا حسین نے اسلام کی متاع کو بچایا حسین نے اپنے لہو کا پہرا بٹھایا حسین نے اپنے لہو کا پہرا بٹھایا حسین نے اسلام کی متاع کو بچایا حسین نے ہے آج وہ ملت کا در سے آبرو ہے آج وہ ملت کا در سے آبرو جو خاک کربلا پہ پڑھایا حسین نے اسلام کی متاع کو بچایا حسین نے ہے آج بھی وہ مسجد و منبر کی روشنی ہے آج بھی وہ مسجد و منبر کی روشنی
دیا جو حرم میں جلایا حسین نے، اسلام کی متاع کو بچایا حسین نے۔ ہے آج بھی یزیدیت ماتم میں مضطرب، ہے آج بھی یزیدیت ماتم میں مضطرب، ایسا نشان عبرت بنایا حسین نے، اسلام کی متاع کو بچایا حسین نے۔ ہر لمحہ لاکھوں سجدے ہیں پروردگار کو، ہر لمحہ لاکھوں سجدے ہیں پروردگار کو، لیکن انوکھا سجدہ نبھایا حسین نے، لیکن انوکھا سجدہ نبھایا حسین نے، اسلام کی متاع کو بچایا حسین نے۔ حضرات، اللہ رب العالمین حکم الحق بدی حمد ثنا اور لامحدود درود پاک آقا انعامدار حضور مدنی تاجدار شفیع رود شمار احمد مختار حبیب پروردگار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات بابرکات تے پیش کرن تو بعد رب العالمین حکم الحاکمین دی مقدس اور پاک بارگاہ دے اندر دعا ہے کہ خلق کائنات وحدہ لا شریک اپنے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے صدقے تمام عالم اسلام بالخصوص ملک پاکستان کی اللہ حفاظت فرمائے، اس ملک دے اندر امن و سلامتی عطا فرمائے، اور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی آل و اصحاب دی عظمت دے اتے اللہ سنو پیرا دین دی توفیق نصیب فرمائے، کیونکہ کوئی بھی چیز جدو قائم ہوندی ہے تو اس دی کوئی نہ کوئی بنیاد اور کوئی نہ کوئی اساس ہوندی ہے۔ 10 منزلہ 100 منزلہ بلڈنگ کھڑی کرنی ہوئے، مکان بنانا ہوئے، کو پلازا بنانا ہوئے تو اس دی تھلے بنیاد جڑی ہے وہ بنائی جاندی ہے پہلے، اور جتنی بنیاد مضبوط ہوئے گی اتنی عمارت مضبوط ہوئے گی۔ اگر بنیاد دے اندر کمزوری ہوئی، بنیاد ٹھیک نہ ہوئی تو پھر عمارت دی مضبوطی وہ قائم نہیں رہندی۔ تو دین اسلام اس دے اتے بندہ جس کو عمل پیرا ہوتا ہے، اس دے احکامات دے اتے عمل کرتا ہے، نماز روزے دی پابندی کرتا ہے، جو ارکان اسلام نے انہاں دے اتے عمل کرتا ہے۔ تو جتنی دیر تک بندے دے ایمان دی اسلام دی اساس مضبوط نہیں ہوئے گی، عقیدہ ٹھیک نہیں ہوئے گا، تو اس دے اتے جتنی مرضی بندہ عمارت کھڑی کر لوے، اگر عقیدہ ٹھیک نہیں تو وہ عمارت بھی ٹھیک نہیں ہوئے گی۔ تو اس واسطے بندے دا عقیدہ درست ہونا ضروری ہے، اور اسلام دی اساس اور بنیاد جڑی ہے اس نو مضبوط ہونا ضروری ہے۔ نبی رحمت صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی محبت، آپ دی اطاعت اور فرما برداری، اور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا کہ لکل شیء اساس، فرمایا ہر چیز دی کوئی نہ کوئی اساس، ہر چیز دی کوئی نہ کوئی بنیاد ہوتی ہے، اور فرمایا وَأَسَاسُ الْإِسْلَامِ حُبُّ أَصْحَابِ رَسُولِ اللَّهِ وَحُبُّ أَهْلِ بَيْتِهِ۔ میرے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا کہ اسلام دی اساس اصحاب مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی محبت اور
اہل بیت مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی محبت ہے. یعنی اگر بندے دے دل دے اندر نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی آل اور اصحاب دی محبت ہے اور یہ محبت پیدا ہوئے گی رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی محبت دی وجہ دے نال. جس نو نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے نال محبت ہوئے گی او نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی آل دے نال بھی محبت رکھے گا, نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے اصحاب دے نال بھی محبت رکھے گا, کیونکہ آقا کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے انہاں دونوں دے نال محبت رکھن دا حکم ارشاد فرمایا. اصحاب دے نال بھی محبت رکھن دا حکم رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا, اہل بیت دے نال بھی محبت رکھن دا حکم رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا. تو جڑا بھی شخص نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے نال محبت دا دعوے دار ہوئے گا, نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے نال محبت رکھن والا ہوئے گا اور اس دا عقیدہ ہوئے گا کہ میرے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے نال میری محبت ہے, تو او آقا کریم صلی اللہ علیہ وسلم دی آل دے نال بھی اپنی جان تو ود کے محبت رکھے گا اور محبوب دے اصحاب دے نال بھی اپنی جان تو ود کے محبت رکھے گا, کیونکہ ان چیزاں دا حکم خود رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا احب اہل بیتی, فرمایا میری اہل بیت دے نال محبت کرو. اور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ دے بارے فرمایا کہ میرے صحابہ دی محبت بھی میری محبت دی وجہ تو انہاں دے نال بھی محبت رکھو اور انہاں نال بغض نہ رکھو. محرم الحرام اسلامی سال دا پہلا مہینہ, اس دا دوسرا جمعہ 8 محرم الحرام. 10 محرم الحرام نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے لاڈلے شہزادہ کونین نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے جنہاں نو اپنا بیٹا فرمایا. حالانکہ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے آپ نواسے نے سیدہ طیبہ طاہرہ سیدہ فاطمہ الزہراء رضی اللہ تعالی عنہا وسلام اللہ علیہا آپ دے لخت جگر نے, لیکن نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے حسنین کریمین دے نال محبت فرمائی اور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا اے اللہ میں انہاں نال محبت رکھنا وا, تو بھی انہاں نال محبت رکھ. آقا دو جہاں صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اپنے نواسیاں نو گود دے اندر لے کے پیار کر دے, انہاں دے بوسے لیندے. نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اللہ دی بارگاہ دے اندر دعا فرما دے, اللہ میں انہاں نال محبت رکھنا وا, حسن و حسین دے نال, حسنین کریمین دے نال, اپنے نواسیاں دے نال. اے اللہ میں انہاں نال محبت رکھنا وا, تو بھی انہاں نال محبت رکھ. اور پھر فرمایا مولا جیڑا انہاں نال محبت رکھے مولا تو انہاں نال بھی محبت رکھ. یعنی اللہ اور اس دے رسول دی محبت حاصل کرن دا ذریعہ ہے نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے نواسیاں دے نال محبت کیتی جائے. نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے نواسیاں دے نال محبت کیتی جائے. آقا دو جہاں صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا اے میرا بیٹا ہے میری بیٹی دا بیٹا. آقا کریم صلی اللہ علیہ وسلم نے اپنا بیٹا فرمایا, حسنین کریمین نو اپنا بیٹا فرمایا, اور حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دے اتے آقا دو جہاں صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے اپنے بیٹے نو قربان کیتا. نبی رحمت صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تشریف فرما نے آپ دی گود دے اندر ایک پاسے حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نے اور ایک پاسے آپ دے اپنے شہزادے حضرت ابراہیم. اللہ دی طرفوں پیغام آ گیا, آقا کریم صلی اللہ علیہ وسلم دونوں نال محبت فرما رہے نے, دونوں نال پیار فرما رہے نے. کیوں؟ دونوں اکھاں دا چین نے, دونوں دل دے ٹکڑے نے, جگر دے ٹکڑے نے. ایک اپنا بیٹا ہے, ایک اپنی بیٹی دا بیٹا نواسا. محبت اور پیار فرما رہے نے. جبریل اللہ دی طرفوں پیغام لے کے آ گیا, اے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسی انہاں نال بڑی محبت کر دے ہو, بڑا پیار کر دے ہو. آقا تو جہاں صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا ہاں جبریل میں انہاں نال بڑے محبت کرنا وا, ایک میرا بیٹا ہے ایک میری بیٹی دا بیٹا. تو حضرت جبریل امین نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اللہ فرماندا ہے انہاں دونوں چو ایک رکھ لو ایک واپس کر دے. دونوں چو
ایک رکھ لو ایک واپس کر لو. ارے نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اللہ دی بارگاہ دے اندر آپ دا کتنا مقام اور کتنا مرتبہ ہے کہ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی مرضی پوچھی جا رہی ہے. آقا دو جہاں صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی مرضی پوچھی جا رہی ہے کہ اے محبوب تہاڈی مرضی جس طرح فرماؤ گے، کیونکہ اللہ رب العالمین احکم الحاکمین ہمیشہ اپنے محبوب دی مرضی چاہتا. نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اللہ دا حکم کہ ایک رکھو ایک واپس. تو آقا کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم فرمایا کہ سوچیا کہ اپنا بیٹا اگر اس نو رکھاں گا، اپنی بیٹی دے بیٹے اپنے نواسے نو واپس کراں گا، تو اس دے نال میرے دل نو بھی تکلیف ہوے گی اور میری بیٹی فاطمہ دے دل نو بھی تکلیف ہوے گی. اور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا فاطمہ دی تکلیف گوارا نہیں. اگر اپنا بیٹا واپس کراں تو اس دی زیادہ تکلیف مینوں ہوے گی. تو نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے حضرت ابراہیم نو واپس کرن دا ارادہ فرمایا. تو 2 دن تو بعد حضرت ابراہیم اس دنیا تو انتقال فرما گئے آپ دے شہزادے. اور اس کے اندر بھی اللہ دی مرضی اور مشیت سی، اس دی حکمت سی، کیونکہ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا کوئی بھی شہزادہ جوانی دے عالم دے اندر نہیں پہنچیا. ایک الگ بات ہے. نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ختم نبوت دے حوالے دے نال بات ہے کہ آقا ایک دو جہاں صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نو اللہ نے سارے نبیوں تو اعلیٰ بنا، سارے نبیوں تو افضل بنایا. تو باقی انبیاء کرام جنہ دی اولاداں نبی ہوئیاں نے، اگر نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی اولاد جوان ہو جاندی، بیٹے جوان ہوندے، بلوغت دی عمر تک پہنچ دے، پھر اگر آپ دی اولاد نو نبی نہ بنایا جاندا تو اس فضیلت دے اندر او نبی جڑے نے او افضل ہو جاندے جنہ دی اولاداں نبی ہوئیاں نے. لیکن اگر آپ دے بیٹے نو نبی بنایا جاندا تو پھر آپ دی خاتم النبیین دے اندر فرق آندا. تو اللہ رب العالمین حکم الحاکمین دی حکمت دے پیش نظر آپ دا کوئی بھی شہزادہ، کوئی بھی صاحبزادہ، کوئی بھی بیٹا جوانی دی عالم دے اندر نہیں پہنچیا، بچپن دے اندر ہی انتقال ہو گیا. کیونکہ اللہ فرماندا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین. فرمایا محمد صلی اللہ علیہ وسلم تواڈے چو کسی بھی مرد دے باپ نہیں، آخری نبی نے، خاتم النبی ہے. تو بیٹے نو واپس کر دیتا اور اپنے نواسے نو رکھیا. اور آقا کریم فرماندے سن حسین ہوئے جس تے میں اپنے بیٹے نو قربان کیتا. اور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم حضرت امام حسین امام علی مقام آپ دے نال محبت، آپ دے نال عقیدت، آپ دے نال پیار اتنا فرماندے سن کہ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اکثر اوقات اپنی گود دے اندر لے کے آپ دے گلے نو چوم دے، آپ دے چہرے نو چوم دے اور آپ انہاں نو سونگ دے جس طرح پھل سونگیا جاندا اس طرح سونگ دے. صحابہ نے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم لوگ اپنے بچیاں نو چومدے نے، سونگن والا کی معاملہ ہے؟ آقا تو جہاں صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہے حسن حسین دوویں جنت دے پھل نے، میں اس واسطے انہاں نو چومنا، میں اس واسطے انہاں نو سونگنا وا. اور پھر نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے شہزادے امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ، اللہ نے او شان، او مقام اور او مرتبہ، او عظمت عطا فرمائی کہ کائنات دے اندر او عظمت اور او شان کسی نو میسر نہیں آئی. امام علی مقام نے کربلا دے میدان دے اندر اپنے خاندان نو، اپنے کنبے قبیلے نو قربان کروا کے دین اسلام نو بچایا. اسلام دے پودے دی اپنے خون دے نال آبیاری کیتی. اسلام دیاں حداں نو جس وقت توڑیا جا رہا سی، حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ دی یزید نال کوئی شخصی جنگ نہیں سی، کوئی شخصی اختلاف نہیں سی. جس طرح ساڈے کچھ لوگ کہندے نے کہ جی کربلا دی جنگ ایک خلافت دی جنگ سی، بادشاہت دی جنگ سی، خلیفہ بنن دی جنگ سی، سیاسی جنگ سی. نہیں، امام علی مقام کو خلافت دی جنگ لڑن نہیں گئے،
کوئی سیاست دی جنگ لڑن واسطے نہیں گئے، بلکہ امام علی مقام دی جنگ یزید نال نہیں سی، بلکہ یزیدی کردار دے نال جنگ سی۔ اگر یزید دے نال جنگ ہوئے پھر شخصی جنگ بن دی ہے کہ دو شخصیتاں دا آپس دے اندر مقابلہ، دو شخصیتاں دا آپس دے اندر مقابلہ نہیں، یزیدی کردار اور حسینی کردار دا آپس مقابلہ، کہ یزید جس نے دین اسلام نو مسخ کرن دی کوشش کی تھی، دین اسلام دے احکامات نو بدلن دی کوشش کی تھی، دین اسلام دی تشریحات نو غلط پیش کرن دی کوشش کی تھی، اپنی مرضی اسلام دے اندر داخل کرن دی کوشش کی تھی، تے اس وقت حسین نے ایک کردار ادا کیتا، اس یزیدی کردار نو ختم کر کے دین اسلام دے پودے نو اپنے خون دے نال آبیاری کر کے خون دے نال دین اسلام دے پودے نو پھر سرسبز و شاداب کر دیتا۔ تو اے لوگ جڑے اے کہندے نے کہ امام حسین اور یزید دو شہزادیاں دی جنگ سی، ارے موازنہ کرن لگیاں اس چیز دے تے غور کرنا چاہیے کہ جنہاں دا موازنہ کیتا جائے کم از کم وہ کسے لیول دے تے برابر ہون نا، کسے لیول دے تے بھی برابر نہیں۔ یزید صحابی رسول حضرت امیر معاویہ دا بیٹا ضرور ہے، لیکن صحابی دا بیٹا ہون دی وجہ دے نال اس وجہ دے نال اس دا احترام نہیں کیتا جا سکتا کہ وہ صحابی دا بیٹا سی، نہیں، اس دا کردار جڑا ہے اس نو ویکھیا جائے گا، اس دے کردار نو ویکھیا جائے گا۔ صرف اے نہیں کہ باپ دی وجہ دے نال کسے دی فضیلت کیتی جائے، باپ دی وجہ دے نال کسے دا احترام کیتا جائے۔ ہن باپ تے ابو جہل بھی سی، کافر سی، دشمن اسلام سی، لیکن بیٹے نے کلمہ پڑھ لیا، حضرت اکرمہ اسلام دے اندر داخل ہو گئے۔ ہن اکرمہ دی نسبت باپ دے نال نہیں ویکھی جائے گی، یہ ویکھیا جائے گا اکرمہ میرے محبوب دا غلام بن گیا ہے۔ تو یزید اگر صحابی رسول دا بیٹا ہے، لیکن اس وجہ دے نال اس دا احترام نہیں کیتا جائے گا کہ وہ صحابی رسول دا بیٹا۔ حضرت امیر معاویہ دا ادب احترام آپ دے فضیلت ہے کیونکہ محبوب دے صحابی نے، لیکن یزید اپنے کردار دی وجہ دے نال، یزید اپنی اس برائیاں دی وجہ دے نال اور آل رسول دی دشمنی دی وجہ دے نال یزید لعنت دا مستحق ہویا، اور قیامت تک اس دے اوتے لعنت برستی رہے گی، قیامت تک اس دے اوتے لعنت برستی رہے گی۔ تے موازنہ کرن والے نو ویکھنا چاہیے کہ یزید کی چیز ہے اور حسین دا کی مقام ہے۔ حسین مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے نواسے نے، حسین سیدہ طیبہ طاہرہ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا و سلام اللہ علیہا، آپ دے لخت جگر نے مولا کائنات حضرت علی المرتضی شیر خدا دے شہزادے نے، سید نے، اہل بیت مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے چشم و چراغ نے، اور انہاں 5 ہستیاں دے اندر شامل نے جنہاں نو میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایا اللہم ہؤلاء اہل بیتی، اللہ اے میری اہل بیت، جنہاں نو تخصیص دے نال مخصوص کر کے جنہاں نو آقا کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے اپنی اہل بیت فرمایا، حالانکہ محبوب دا سارا گھرانہ ہی محبوب دی اہل بیت ہے، محبوب دی ساریاں شہزادیاں، محبوب دی ازواج، محبوب دے بیٹے بیٹیاں سب اہل بیت دے اندر شامل نے، لیکن اللہ دے محبوب نے انہاں نو خاص مقام عطا فرمایا، انہاں نو خاص عظمت عطا فرمائی، خاص فضیلت عطا فرمائی، اے نواسہ رسول نے۔ اور یزید اس دا خاندان اگرچہ اس دے آباء و اجداد دے اندر جنہاں نے اسلام قبول کیتا، وہ ساڈے واسطے قابل احترام نے کہ وہ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے غلامی دے اندر آ گئے، صحابیت دے اندر آ گئے، حضرت امیر معاویہ، حضرت ابو سفیان، کیونکہ کلمہ ایک ایسی چیز ہے جڑا بندے دی زندگی دی پچھلیاں ساریاں خطاواں نو مٹا دیندا۔ کلمہ بندہ کافر ہوئے اور دین اسلام قبول کرے باویں 60 سال عمر دی اندر ہوئے، جدو کلمہ اس نے پڑھیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ، اس دی پچھلی ساری زندگی دے اوتے ربڑ مار دیتا جائے گا، اس دے کسے پچھلے عمل نو نہیں ویکھیا جائے گا، کیونکہ ہن اس محبوب دی غلامی دے اندر آ گیا، کلمہ پڑھ لیا۔ حضرت ابو سفیان اگرچہ اسلام قبول کرن تو پہلے اسلام مخالف سرگرمیاں دے اندر رہے،
نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی دشمنی بھی کی تھی، لیکن جو کلمہ پڑھ کے محبوب دی غلامی دے اندر آ گئے، پچھلے سارے اعمال ختم ہو گئے، ہن محبوب دی غلامی دا احترام کیتا جائے گا۔ لیکن انہاں دا مقام او صحابی نے نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے غلام نے، لیکن امام علی مقام میرے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے جگر دا ٹکڑا نے، میرے محبوب دا خون نے۔ تو کسی صورت دے اندر بھی یہ موازنہ نہیں ہو سکتا، کسی صورت دے اندر بھی تقابل نہیں ہو سکتا امام علی مقام اور یزید دے درمیان۔ امام علی مقام نو اللہ نے اپنے محبوب دے صدقے عرفت اعلی مقام عطا فرمایا، اور یزید اپنی بد کرداریاں دی وجہ تو، اپنی بد اعمالیاں دی وجہ تو، اور آل رسول دے نال دشمنی کرن دی وجہ دے نال قیامت تک لعین ہو گیا اور قیامت تک لعنت دا مستحق رہے گا۔ تو امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ، آقا دو جہاں صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے بچپن دے اندر ہی آپ دی شہادت دی خبر عطا فرما دیتے۔ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی چچی حضرت ام فضل، حضرت عباس بن عبد المطلب دی زوجہ، نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی خدمت دے اندر صبح حاضر ہوئیاں، آکے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم میں رات بڑا عجیب و غریب خواب دیکھے۔ حضرت ام فضل بن زوجہ حضرت عباس میرے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی چچی نے خواب ویکھیا رات نو، جدوں خواب ویکھیا تے صبح میرے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر پریشانی دے عالم دے اندر آ کے حاضر ہوئیاں، عرض کیتا یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم میں رات بڑا ایک عجیب و غریب خواب ویکھیا ہے۔ آقا دو جہاں صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا اے میری چچی جان بیان تے فرماؤ، دسو تے صحیح کی خواب ویکھیا ہے؟ عرض کیتا قالت رأیت کأن قطعة من جسدک قطعت ووضعت فی حجری، فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم رأیت حیرا تلد فاطمۃ ان شاء اللہ غلاما یکون فی حجرک فولدت فاطمۃ الحسین۔ میرے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا ہے چچی دسو تے صحیح کیڑا خواب ویکھیا ہے؟ عرض کیتا یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم میں خواب دے اندر ویکھیا ہے تواڈے جسم اقدس دا ایک ٹکڑا جدا ہویا، ایک جسم اقدس دا ایک حصہ جدا ہویا اور وہ ٹکڑا میری گود دے اندر آ گیا۔ یا رسول اللہ میں بڑی پریشان ہاں۔ میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا ہے چچی اے خواب کوئی پریشان کرن والا نہیں ہے، بلکہ خواب تے بڑا اچھا خواب ہے، بڑا مبارک خواب ہے، بڑا برکت والا خواب ہے۔ میری بیٹی فاطمہ نو اللہ بیٹا عطا فرمائے گا اور وہ بیٹا تیری گود دے اندر کھیلے گا، اور کچھ دنوں تو بعد اللہ نے حضرت امام حسین فاطمہ نو عطا فرما دیتے۔ یعنی حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ آپ دی ولادت دی خبر بھی پہلے آقا دو جہاں صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے عطا فرمائی، اور آپ دی شہادت دی خبر بھی پہلے عطا فرمائی۔ یہی حضرت ام فضل زوجہ حضرت عباس آپ بیان کر دیا نے کہ پھر کچھ دن گزرے، کچھ وقت گزرے، میں امام علی مقام نو کھلانا، امام علی مقام دی خدمت کرنی، انہوں نے گود دے اندر لینا تے کدی کدی لیا کے میں رسول اللہ دی گود دے اندر دے دینا، لیا کے آقا کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی گود دے اندر میں آپ دے نواسے نو دے دینا کہ آقا کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم انہوں نال پیار کرنی، انہوں نال محبت کرنی اور انہوں نے بوسے دینے۔ فرمانیاں نے کہ ایک دن میں رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی گود دے اندر حضرت امام علی مقام نو امام حسین نو دیتا۔ قال رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم فداخلت یوما علی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فوضعته فی حجرہ، میں آپ دی گود دے اندر امام علی مقام نو دیتا، آقا نے گود دے اندر لیا امام حسین رضی اللہ تعالی عنہ نو، اور میں اس وقت ثم كانت منی التفاتہ،
میرا دھیان تھوڑا جے ہٹیا نا جس وقت نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی طرفوں، میں پھر جدو متوجہ ہوئی تو اس وقت میں ویکھیا فَإِذَا عَلَيْنَا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تہری یقان الدموع، میں ویکھیا آقا کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی اکھاں دے وچوں آنسو جاری نے۔ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم امام حسین نو گود دے اندر لے کے آپ دیاں اکھاں دے وچوں میں ویکھیا آنسو جاری نے۔ میرے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی مبارک چشمان دے اندر و چشمان کرم دے وچوں آنسو بہ رہے نے۔ میں عرض کیتی یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم، قالت فقلت یا نبی اللہ بأبی انت و امی ما لکا، آقا کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ درست کیتی یا رسول اللہ میرے ماں باپ تواڈے تے قربان ہو جان، یا رسول اللہ اے کی معاملہ ہے، اے میں کی ویکھ رہی ہاں تواڈیاں اکھاں دے وچ آنسو نے، حالانکہ نواسے نو گود دے اندر لے آئے پیار فرما رہے ہو، پھر اس موقع دے اوتے تے خوشی دا موقع ہے، اولاد گود دے اندر ہے، نواسا گود دے اندر ہے، موقع خوشی دا ہے، لیکن آپ دی اکھاں دے وچوں سنے۔ آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا قال اتانی جبریل علیہ السلام فاخبرنی ان امتی ستقتل ابنی ھذا، آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے چچی ہنے جبریل میرے کول آئے نے، آ کے اللہ دا پیغام دتا نے کہ میری امت کہلوان والے لوگ میرے اس نواسے نو قتل کر دین گے۔ امت کہلوان والے لوگ، امتی دا لفظ آیا یعنی وہ اپنے آپ نو کہلوان کے امتی، لیکن جڑا نواسہ رسول دے نال دشمنی کرے، نواسہ مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نو ایذا دے، نواسہ مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نو قتل کرے، شہید کرے، وہ امت کہلوان دا حقدار نہیں۔ امتی اس واسطے فرمایا کہ ہون گے امتی کلمہ پڑھن والے ہون گے، لیکن کلمہ پڑھ کے محبوب دی آل دے نال دشمنی کرن گے، کلمہ پڑھ کے آل دے نال دشمنی کرن گے۔ امام علی مقام امام حسین نو کربلا دے میدان دے اندر ظلم دے نال شہید کیتا گیا، تو اللہ رب العالمین حکم الحاکمین نے آپ نو مقام بھی بلند عطا فرمایا۔ مقام اللہ نے پہلے عطا فرما دیتا، فرمایا الحسن والحسین سیدا شباب اہل الجنہ۔ دنیا دا قاعدہ تے قانون ہے، پہلے امتحان پاس کر کے پھر ڈگری ملتی ہے، پہلے امتحان پاس کیتا جاندہ ہے پھر ڈگری ملتی ہے، پھر کوئی عہدہ ملتا ہے، لیکن اللہ نے انہوں ڈگریاں تے عہدے پہلے عطا فرما کے پھر انہوں کو امتحان لیا۔ کربلا دا امتحان سی، اللہ نے ڈگری اور اعزاز عہدہ فرمایا الحسن والحسین سیدا شباب اہل الجنہ، فرمایا حسن و حسین جنتی جوانہ دے سردار نے، اور جتنا کسے دا عہدہ ہوئے نا، جتنا سخت کڑا امتحان ہوئے، جتنا بڑا اس دے پھر انعام دیتا جاندہ، یعنی جتنا بڑا کوئی انعام عہدہ ہوئے اس دے مطابق امتحان بھی اتنا سخت ہوندہ۔ پہلی دوسری چوتھی پنجویں 10ویں کلاس تک امتحان نرم ہوندہ ہے، کیوں؟ ڈگری میٹرک دی ملے گی، لیکن جنہیں ایم فل یا پی ایچ ڈی کرنا اس دا امتحان اس لیول دا ہوئے گا، جنہیں سی ایس ایس کرنا اس دا امتحان اس لیول دا ہوئے گا۔ امام علی مقام نو اللہ نے عہدہ سب تو اعلیٰ عطا فرمایا، تے اللہ نے امتحان بھی پھر اس حساب دا لیا، اور امام علی مقام نے اس امتحان نو کامیابی دے نال ادا کیتا اور اللہ دی رضا نو حاصل کیتا۔ فرمایا اولئک علیہم صلوات من ربہم ورحمہ۔ تو اہل سنت و جماعت اسی امام علی مقام دے نال محبت اور پیار کرن والے ہیں، انہاں دے نال عقیدت ادب و احترام رکھن والے ہیں، لیکن اس دے تناظر دے اندر میں پچھلے جمعے بھی عرض کیتا، غالباً اس تو پچھلے جمعے بھی عرض کیتا کہ سب تو پہلے جو میں آج بات کی تھی کہ آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا لکل شیء اساس، فرمایا ہر چیز دی کوئی بنیاد ہوندی ہے، وہ اساس الاسلام حب اصحاب رسول اللہ و حب اہل بیت ہی، فرمایا اسلام دی اساس ہے نبی دی آل دے نال بھی محبت کیتی جائے، نبی دی اصحاب دے نال بھی محبت کیتی جائے، نبی دی آل دے نال بھی محبت کیتی جائے، نبی دی اصحاب دے نال بھی محبت کیتی جائے، اور ملک پاکستان دے اندر اکثریت اہل سنت و جماعت دی، اور اس ملک نو بنان والے بھی نے اہل سنت و جماعت دے اکابرین بزرگ ساڈے، لیکن اس ملک دے اندر اکثریت دے نال یتیمہ والا سلوک کیتا جا رہا ہے۔ اکثریت جو اس ملک دی ہے اہل سنت و جماعت انہاں دے نال یتیمہ والا سلوک کیتا جا رہا ہے،
اور ایک خاص طبقے نو پروموٹ کیتا جا رہا ہے، انہوں دی حمایت کی جا رہی. نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے اصحاب دے بارے بد زبانی کرن والے اس ملک دے اندر آزاد نے اور انہوں نے تحفظ دیتا جا رہا ہے. ارے نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے اصحاب تے اعلی اصحاب نے، کیونکہ نبی دے اصحاب نے. ارے جڑا اصحاب کہف نو بھی کتا انہاں نال سی، او اصحاب کہف نو بھونکیا نہیں سی کہ اللہ دے ولی نے، اللہ دے پیارے نے. تے کائنات دے اندر او انسان کتے تو بھی بدتر اور بدترین ہے جڑا محبوب دے صحابہ دے اوتے بکواس بازی کردا ہے. اور انہاں دے وچوں بھی او صحابی افضل البشر بعد الانبیاء حضرت ابوبکر صدیق، جس کے بارے میں محبوب کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ میں امت دے اندر جس دا میرے دے اوتے احسان سی، میں ساریاں دے احسان دا بدلہ دے دیتا ہے، لیکن ابو بکر دے احسان دا بدلہ قرب قیامت اللہ ادا فرمائے گا. او ابو بکر صدیق دے بارے اس ملک پاکستان دے اندر کتے بھونک رہے نے، لیکن انتظامیہ اور حکومت انہاں دے بارے کوئی ایکشن نہیں لے رہی. اہل سنت و جماعت اس ملک دے اندر اکثریت نے، اور الحمدللہ اہل سنت و جماعت اس ملک دے پر امن لوگ نے، اس ملک دے خیر خواہ اور اس ملک دے اندر امن رکھن والے، امن پیدا کرن والے، امن دی خواہش رکھن والے، امن واسطے اپنا کردار ادا کرن والے، کیونکہ ملک بنایا ہی اہل سنت و جماعت دے بزرگاں نے. تے اہل سنت و جماعت کدی بھی انتشار دے اندر اس ملک نو نہیں لے جانا چاہتے. اس ملک دا امن سانو ہر ایک چیز تو زیادہ عزیز ہے، لیکن اس دے باوجود